الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق ولا تتبع الهوى فيضلك عن سبيل الله إن الذين يضلون عن سبيل الله لهم عذاب شديد بما نسوا يوم الحساب ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھے خطبہ جمعہ دا عنوان ہے
واقعہ سیرت جناب سیدنا داؤد علیہ السلام۔ قرآن کے اندر انبیاء دے قصے باتاں ان دے اندر ساڑھے واسطے نشانیاں نے ایمان والے واسطے، اس واسطے یہ باتاں ان اندر کئی ایک سبق انشاءاللہ ملن گے، اور اللہ نے یہ انبیاء دے واقعات دس کے اپنے محبوب پیغمبر نو کہہ کہ اپنی امت نو دسو کہ انہاں لوگاں دے اندر اے خرافات سن جنہ دی وجہ تو وہ پریشان ہوئے، اللہ دے عذاب انہاں تے آئے، اور انہاں نبیوں نے کی تکلیفاں برداشت کی تھی۔ جناب سیدنا داؤد علیہ السلام کل 10 بھائی سن اور آپ سب تو چھوٹے سی۔ جناب داؤد علیہ السلام دا نسب نامہ آپ دی جو کہ لڑی جا کے حضرت یوسف علیہ السلام دے ایک بھائی جناب یعقوب علیہ السلام دا ایک بیٹا جیدہ نام پچھے تسی سن چکے ہو یہودا۔ حضرت داؤد علیہ السلام یہودے دی آل اولاد دے وچوں سن۔ حضرت داؤد علیہ السلام دے باپ دا نام سی ایشا، اور انہاں دے باپ دا نام سی عبید دے باپ دا نام سی عابر، اور انہاں دے باپ دا نام سی سلامون، اور انہاں دے باپ دا نام سی نحشون، اور نحشون دے باپ دا نام سی عونیازب، اور اس دے باپ دا نام سی ارم، اور انہاں دے باپ دا نام حسرون، اور اس دے باپ دا نام سی فارس، اور فارس دے باپ دا نام سی یہودا، اور یہودے دے باپ دا نام سی جناب یعقوب علیہ السلام۔ حضرت یعقوب دے باپ دا نام سی اسحاق، اور حضرت اسحاق دے باپ دا نام سی جد الانبیاء جناب سیدنا ابراہیم علیہ السلام۔ گل سمجھ اندر آ رہی ہے؟ یہ نام اوکھے بڑے نے آنی کہ چلو بات تے پھر اے ویڈیو جو سن لوے، یہ انبیاء دے سلسلہ نسب یاد رکھیا کرو تھوڑے تھوڑے جتنا ہو سکے۔ پھر حضرت ابراہیم تو لے کے حضرت آدم تک، جناب ابراہیم بن طارق بن ناہور بن راعو بن عابر بن فالق بن ارفخشد بن سام بن نوح بن لامک بن متشولق بن ادریس بن یرد بن مہلائیل بن قنان بن انوشا بن شیس اور بن آدم علیہ السلام۔ یہ ہے سلسلہ نسب۔ جناب داؤد علیہ السلام نے اللہ پاک نے بڑیاں شانہ نال نوازیا سی، اور جیڑی بادشاہی اس گھرانے نو اللہ نے دیتی سی نا، قرآن پاک اندر اللہ نے 2 نبیاں دے بارے کیا سی، انہاں نو نبی بھی بنایا تے خلیفہ بھی۔ خلیفہ دا لفظ اللہ نے صرف حضرت آدم علیہ السلام اور جناب داؤد علیہ السلام دے بارے بولیا۔ 4 آسمانی کتاباں، ٹوٹل 104 کتاباں صحیفے آسمان تو اترے نے۔ صحیفے دا مطلب بھی 1-2 ورکے، کئیاں نبیاں تے تھوڑی شریعت اتری، تے 4 کتاباں انہاں اندر مشہور تورات موسیٰ علیہ السلام تے اتری، انجیل عیسیٰ علیہ السلام تے نازل ہوئی، قرآن پاک ساڑھے آقا علیہ السلام تے نازل ہویا، اور زبور جناب سیدنا داؤد علیہ السلام تے نازل ہوئی۔ حضرت داؤد علیہ السلام نو اللہ نے کمال بادشاہت نال نوازے۔ پھر انہاں دے بیٹے حضرت سلیمان نے دعا کی تھی، اللہ جڑی بادشاہی مینوں دیویں کسے نبی نو نہ دیویں۔ میرے پیغمبر نے پھر فرمایا سی نا اپنی زندگی مبارکہ دے اندر اپنے صحابہ نو، میرے صحابیو میں اللہ کو چاہواں جی مرضی بادشاہی لے لواں، لیکن میں اپنے باپ سلیمان دی دعا توڑنا نہیں چاہتا۔ سبحان اللہ، کیونکہ انہاں دی دعا سی اللہ جڑی حکمرانی سانو دے کسے نو نہ دے۔ پھر انجی ہویا جناب داؤد علیہ السلام نے 70 سال تک بنی اسرائیل تے حکومت کی تھی۔ کتنے سال؟ بہت قیمتی بات ہے۔
حضرت داؤد علیہ السلام بڑے نیکوکار سی، ایک دن روزہ رکھ دے تے ایک دن کھانا کھاندے، ایک دن بھوکا ایک دن کھانا، پوری زندگی یہ روٹین رہی سی۔ میں پڑھ رہا سی صبح، حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھا ہے حضرت داؤد علیہ السلام 70,000 بولیاں دے اندر زبور پڑھ لیندے سی، 70,000 اللہ نے آوازاں عطا فرمائیاں سی۔ اب مولوی طرزہ لان دے نا، کوئی کسے دی طرز لان دے، کوئی کسے دی فلان، اور مولوی فلانے سارے مولویاں دی طرز لان۔ داؤد علیہ السلام نے اللہ نے 70,000 انداز دیتا سی پڑھن دا، 70,000 انداز دنال رب نے 70 بولیاں دے اندر حضرت داؤد علیہ السلام گفتگو فرما لیں دے، 70 زبانہ تے عبور حاصل سی۔ انہاں دے اندر جانوراں دی بھی بولی آن دیئے، انہاں اندر درندیاں چرندیاں دی بھی بولی آن دیئے، انہاں دے اندر بڑیاں مخلوقاں دی زبان جناب داؤد علیہ السلام سمجھ لیں دے۔ نبی پاک نے ہمیں نہیں فرمایا میرے صحابیوں جڑے جنتی ہونگے نا، جنت دے اندر جڑی اللہ کریم جنتیاں نو آواز دے وے گا نا، جوانی حضرت عیسیٰ علیہ السلام دی 33 سالہ جوانی اخلاق سونے محمد صلی اللہ علیہ وسلم دا تے قد حضرت آدم علیہ السلام دیٹا 60 ہاتھ یعنی کہ 90 فٹ ایڈا قد ہوئے گا تے اللہ ہر جنتی نو حضرت داؤد علیہ السلام دی سونی پیاری مٹھی آواز عطا فرمائے گا۔ اجنے آپ بیٹھے ہیں ساڑھے سارے ہیں دی آوازیاں جنت حضرت داؤد نبی رنگی ہونیاں نے، سبحان اللہ، کیا مقابلے، کیا اتھے جوڑونے نے۔ فرمایا وَاذْكُرْ عَبْدَنَا دَاوُودَ ذَا الْأَيْدِ إِنَّهُ أَوَّابٌ۔ اللہ فرمان دینے سونے جڑا سی اپنے داؤد پیغمبر تے انعامات کی تے انہاں دا ذکر کرو، انہاں دے اندر سمجھن والے واسطے اللہ نے نشانیاں رکھیاں نے۔ اللہ فرمان دینے انہاں دے اندر بڑیاں نصیحتاں تے وصیتاں میں رب نے رکھیاں نے ایمان والے واسطے، تاکہ او میرے پیغمبر داؤد دے تذکرہ پڑھن۔ جدو داؤد نبی دی عبادت آسمان تے چڑھ دیئے، اللہ دے نوری فرشتے بھی حیران ہو جاندے نے، اتنی عبادت گزار پیغمبر۔ فرمایا یا داود انا جعلناک خلیفتا فی الارض فحکم بین الناس۔ اللہ فرمان دینے وَلَا تَتَّبِعِ الْهَوَىٰ فَيُضِلَّكَ عَن سَبِيلِ اللَّهِ إِنَّ الَّذِينَ يُضِلُّونَ عَن سَبِيلِ اللَّهِ لَهُمْ عَذَابٌ شَدِيدٌ بِمَا نَسُوا يَوْمَ الْحِسَابِ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرمان دینے جڑے میرے داؤد پیغمبر سی انہاں تے بڑی رحمتاں تے نعمتاں عطا کیتیاں۔ اللہ دا قرآن کہندا ہے جناب داؤد علیہ السلام جس ویلے زبور دی تلاوت کر دیں، حضرت داؤد علیہ السلام دا نا قرآن پاک اندر اللہ نے 16 جگہ تے تذکرہ فرمایا ہے، 16 جگہ تے نام لیا رب نے، تے 9 سورتاں دے اندر 9 سورتاں دی اندر تذکرہ اللہ نے فرمایا، 16 دفعہ نام ہے تے 9 سورتاں تذکرہ کیتا ہے، اتنے برگزیدہ پیغمبر نے۔ اللہ فرمان دینے جدو میرے داؤد زبور پڑھ دے، اللہ نے زبان دی روانگی ایڈی تیز رکھ دیتی سی کہ جتنی دیر دے اندر انج سمجھ لو میرے ویر نبی پاک نے مثال دی تھی۔ اللہ دا قرآن کہہ رہے آئے جناب داؤد دی زبان دی روانگی ایڈی تیز سی جی میں بندہ کسے کوڑے تے کاٹھی رکھیں، جتنا دیر تک انہوں لگامہ ڈال دیاں تے کاٹھی رکھ دیاں، وقت لگ دے اینی دیر دے اندر پوری زبور دی تلاوت کر لیندے سی۔ آئے ہائے ہائے، پوری زبور پڑھ لینی۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد
یہ گلاں ادو سمجھ آ نا جدو بندہ قرآن پڑھے، قرآن ترجمے نال پڑھے، قرآن تے دل لائے، اللہ ساڑھے قرآن نال دل لا دے. اچھی آمین کہو، سوتے سوتے بھی آمین بولو. اللہ اللہ پیار دی گل قرآن پڑھیا کر تیرا ایمان تازہ ہوئے گا. میں کہہ رہا قرآن دلا دے زنگ اتارے، قرآن دلا دے زنگ اتارے، ڈوب دے ہوئے بیڑ تارے، نال تینوں واجہ مارے، نہیں لوڑا کدرے جانب دیا، گلہ جے رب نال کرنی نے ایتا پڑھ لو قرآن دیا، گلہ جے رب نال کرنی نے گا ایتا پڑھ لو قرآن دیا. اللہ اللہ حشر دے آڑے حافظانو رب نے وکھرا تاج دینا ہے، جنت وچ رب قاریانو سب تو سونا راج دینا ہے. کہنا کیے پڑھ دے جاؤ چڑھ دے جاؤ، اے لٹو رحمت رحمان دیا، گلہ جے رب نال کرنی نے ایتا پڑھ لو قرآن دیا. اچھی پھر کو سبحان اللہ. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کہندے نے جدو میرے داؤد پیغمبر اللہ اللہ زبور دی تلاوت کر دیتے، کتنی سونی آواز، کتنا پیارا ترنم جناب داؤد علیہ السلام دا. رب دا قرآن کہہ رہے ہیں میرے ویر یا جبالو اوبی معہو والطیر. اللہ فرماندے نے جدو میرا داؤد زبور پڑھ دا سی تے پہاڑ بھی چومن لگ پیندے سی، پہاڑ بھی چولن لگ پیندے. اللہ اللہ پہاڑ بھی وجد اندر آ جاندے. میرے ویر حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ نے اپنی تفسیر دے اندر لکھے آئے درختہ تو پتہ اوہی گردائے جڑا اللہ دی یاد کو غافل ہو جاندائے. اللہ اللہ سمندر دے اندر دریاواں تے نہراں چ مچھلی اوہی جال اندر آندی ہے جڑی جناب رب دی یاد کو غافل ہو جاندی ہے. پہاڑا تو دے اوہی گردے نے، اوہی چٹانا گردیاں نے، اوہی سلیڈنگ بن کے ضائع ہو جاندے نے. جڑے پہاڑ دے ٹکڑے جڑے پتھر رب دی یاد کو غافل ہو جان. میرے ویر پتہ لگیا اللہ دا ذکر کیتا کر، ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا. اللہ سانو اپنا ذکر کرم دی توفیق دے. میرے ویر قرآن کہہ رہے ہیں یا جبالو اوبی معہو والطیر. جدو میرا داؤد زبور پڑھدا تے نال نال پہاڑ بھی پڑھن لگ پیندے سنے. ایتھے بس نہیں والطیر تے پرندے بھی آ جاندے. جناب داؤد علیہ السلام نے پڑھنا انج پرندے ٹولیاں بنا کے ہوا دے اندر رک جانا تے داؤد نبی دے سجے کھبے ڈیرا لا لینا. حضرت داؤد پڑھ رہے ہیں، پرندے ادھر ستے میرا اٹھ کے بو یار، ادھر ادھر سارے پرندے ہی سارے پرندے ہی. حضرت داؤد علیہ السلام دی آواز سنم، تلاوت سن. اللہ دا قرآن اگے کی کہہ رہے ہیں اسی اپنے داؤد پیغمبر نو آواز ایڈی سونی عطا فرمائی سی امنا سخرنا الجبال معہو یسبحن بالعشی والاشراق. اللہ فرماتے نے والطیر محشورا کل لہو اواب.
میرا داؤد پڑھدا سی فضاواں دے اندر پکھو تے پنچھی رک کے سنیا کر دے سی اللہ اللہ جناب داؤد علیہ السلام دی تلاوت سنن ڈاراں دیاں ڈاراں تے چونڈاں دے چونڈا جاندے اتنی پیاری جناب داؤد پیغمبر نو اللہ نے آواز دے نال نوازے عزی میرے ویر ذرا دل لگا کے بات سن دے جانا حضرت داؤد پیغمبر ایک دن جدو اللہ نے زمین آسمان دا نظام بنایا اللہ نے حضرت آدم علیہ السلام نو پیدا فرمایا حضرت آدم دی کانڈ تے رب نے قدرت دا ہاتھ پھیریا تے قیامت تائیں جنیاں پیدے شکلاں ہونیاں سننا ساریاں روحاں حضرت آدم دے اگے آ گئیں اللہ فرماندے نے آدم ویکھ لے ساری تیری اولاد ہی ساری تیری اولاد ہی نبی بھی وچ ولی بھی وچ چنگے بھی وچ بد بھی وچ ساری حضرت داؤد علیہ السلام بڑے سونے سن نبی پاک فرما جدو اللہ کریم نے نا حضرت آدم علیہ السلام نے گل کی تھی حضرت آدم ویندے پہنے ویندیاں ایک چہرے تے آ کے نظر روک گئی اللہ جی آ کون ہے اللہ فرما دے نے تیرا پتر ہے ایدہ نام کیے ایدہ نام داؤد ہے ایدہ نام کیے داؤد علیہ السلام اللہ جی بڑا سونا بنایا ہی تے میرے دل نو بڑا بھاگے آئے اللہ میرا پتر سونا کڈا صدقے جاواں واری جا اللہ سونیا مینوں اے تا دسنا اے میرے بیٹے دی عمر کنی ہے اللہ فرماندے نے جڈا سونا ہے نا عمر اڈی کاٹے کنی اللہ فرماندے نے اے میرے داؤد تیرے اس پتر دی عمر صرف 60 سال کنے سال صرف 60 اللہ بڑا سونا ہے تی عمر ایڈی تھوڑی اللہ جی میری کنی ہے اللہ فرماندے نے آدم تیری 1000 سال تو 1000 سال جی پھر کیڑی گالے پیو جو ہویا اللہ جی میرے 40 لا کے میرے پتر نو لا دے چلو 100 ہی جی لوے تے میں 960 سال جی لانگا اللہ فرماندے نے جبرائیل ادھر اسٹام لے کے جرا آئے نا ادھر ذرا اسٹام لے کے آ فرشتہ نے بولا فرشتے آ گئے اللہ کریم نے کہا لکھ پڑھ کر لو لکھ پڑھو گے اچھا تو بابے کو حسین تے انگوٹھا کرا لو کہ کل نو ویر نہ جائے حضرت آدم علیہ السلام دیکھو لو جی سین ہو گئے انگوٹھے لگ گئے جناب داؤد علیہ السلام دی عمر اللہ نے کر دیتی 100 سال تے بابے اوران دی کنی 960 سال تے میرے ویر جدو موت دا ویلا آیا ٹائم گزریا 9 صدیاں تے 60 سال حضرت آدم نے زندگی گزار لی اللہ فرماندے نے اسرائیل جان قبض کر اسرائیل آ گیا کدھر آیا میں جی تو اڈی جان قبض کرنا آیا اللہ دا آرڈر آیا واہ بھئی واہ بابا لکھ دا رہا آدھی عمر میرے اجے 960 سال ہوئے نے اجے 40 رہندے نے تے ایڈا کالا تو چل پاج جا اللہ فرماندے نے لیاؤ بھی اسٹام ہی ویچ لے آتے بابے دے اگے کرو نا جرا سبحان اللہ جبریل امین لے آئے او پرمٹ او اسٹام لے آن ہے ویکھو جی جناب دے ہی سین انگوٹھا ہویا ہے اے تو اڈی مور لگی ہے تو ہی 40 سال پتر نو نہیں سی دیتے حضرت آدم کہندے نے میں کہے پتر شتر نو نہیں جاندا وہ آدھی پگتے میں آدھی پگتاں گا سبحان اللہ وہ آدھی پوری کرے میں آدھی پوری کراں گا میں کیوں دیواں میں تا پورے 1000 سال اللہ فرماندے نے چلو ان دی 100 ہی رہن دیو انہوں 40 اور دے دیو سبحان اللہ تے نبی پاک فرماندے نے میرے پیغمبر نے فرمایا او میرے صحابیوں پیو ویریا تے پتر ویرنگے اب بندے وہ تے اللہ دی لاڑ دی گل سی نا نبی نال ساڈے مسلمان جھوٹے قرآن چکی جاندے ایویں بدلی جاندے برادریاں دے تڑے کٹی جان گے سچے نو سوچا سچا تے جھوٹے نو جھوٹا نہیں کہنا
اللہ اللہ جناب داؤد علیہ السلام دی عمر مبارک میرے ویر ذرا دل لگا کے گل سن دے جانا. اللہ کریم نے 100 سال میرے ویر 30 سال دی عمر دے اندر اللہ کریم نے جناب داؤد نو بادشاہ عطا فرما دی تھی. قرآن کہندا واقعہ طالوت اور جالوت. اللہ اللہ اونوں جالوت نو ماریا حضرت داؤد نے. ایک لمبا واقعہ ہے میں گل لگے لے کے جانا چاہنا وا. اونوں مارم تو بعد لوگاں دا حضرت داؤد دے ولے رجحان ہویا تے اللہ کریم نے نبوت عطا فرما دی تھی. نال نبی بھی بن گئے نال بادشاہ بھی بن گئے. میرے ویر اتنی پیاری بادشاہت اللہ نے عطا فرمائی ہے. جناب داؤد پیغمبر دیاں محدثین مفسرین نے لکھا ہے بعض نے کیا ایک کٹ 100 تے بعض نے کیا حضرت داؤد دیاں 100 بیویاں سی. کنیاں بیویاں؟ آج بندہ کہ میں دوجہ ویاں کرانا ہے اے کری جا کے نہ لیا ہے ابراج پھر ویکھیا جے کی بن دی. کیوں جی ان شیخ فروق آکھنے میں دوجہ ویاں کرانا ہے میں تو نہیں ہونا پھر تو روٹی بند ہو جائے. کیوں جی اللہ پہ یہ اگاں اُرانا علی کرائے. ائی آج بڑا نکی پا کے ستا ہے ساڑا ماما ماشاءاللہ اللہ خیر کری. اکھیاں میرے اللہ کرو جزاک اللہ. میں کدی سون نہیں دیتا کسی نو آدھی گفتگو اندر. توجہ ہے میرے ال ہے گی ماشاءاللہ. اللہ اللہ جناب داؤد علیہ السلام دیا 100 بیویاں 100 بیویاں حضرت داؤد علیہ السلام دی. تے حضرت داؤد پیغمبر نے گھراں دے اندر اپنی بیویاں دیاں ڈیوٹیاں لائیاں نے. 10 بیویاں دیاں ٹولیاں بنا دیتیاں. فلاں ٹائم تو لے کے انج کہہ لو تو 5 بجے تو لے کے تو 6 بجے تک اللہ دا ذکر کرنا ہے تے 6 تو لے کے 7 تک 8 تک یعنی کہ ترتیب بنا دیتی کہ 24 گھنٹے میرے گھر دے وچوں اللہ دے ذکر دیاں آوازاں آندیاں رہن. تے ساڈے گھراں دے اندر سویرے جناب دن چڑھنا ہے. دن چڑھنا ہے تو دن چڑھنا کی ہونا ہے تلاوت لانی ادو بعد نعت نہیں ڈائریکٹ قوالی. سویرے منڈیاں چ لوگ جاندے نے رکشیاں تے قوالیاں ٹرکاں تے قوالیاں بساں دے اندر. میں ایک گل کراں تواڈے اندر اگر کوئی کسی بھی گڈی دا کمرشل بساں دا کوئی گڈیاں دا ویگنا ٹیوٹیاں دا ڈرائیور بیٹھا ہے گڈیاں دے اندر میوزک نہ لایا کرو گانا نہ لایا کرو. میرے پیغمبر نے فرمایا قیامت والے دن اس دے کنہ دے اندر اللہ سیسا پنگلا کے پاوے گا جڑا گانا سند ہے. قوالی تا اس تو بھی وڈا گناہ ہے. اور کملیا آپ تے گناہگار ہوندا ہی پے ہیں جڑے بیٹھے نہیں سواریاں لئی جانے جنہ دے کنہ دے اندر گانے دی آواز پوے گی وہ لطف اٹھان گے انہاں ساریاں دا گناہ تیرے سیر تے. ساریاں دا گناہ تیرے سیر تے. ایویں دی حرکتاں نہیں کرنیاں چاہی دیاں. سال قبل موٹر وے دی اتے سیال انٹرچینج تے ایک گڈی وجی کرولا گڈی 7-8 ماڈل کرولا وجی درخت دے اندر وہ کی کیتی جاندے سی شاید تو ہٹے چو کئیاں نے وہ کلپ ویڈیو ویکھے ہوئے گانا انہاں نے چھڑیا سی آواز اچھی تے لائیو چلے ہوئے تے موت اگ لگ گئی پنجے ساڑ کے کولا بن گئے. موت دے منہ اندر جاندے جن دی حرکتاں نہیں کرنیاں چاہی دیاں. داؤد پیغمبر کہندے نے میرے گھر چو 24 گھنٹے اللہ دے قرآن دی آواز آئے جو میں زبور پڑھنا دی آواز آئے اللہ دے ذکر دی آواز آئے. اللہ دے پاک پیغمبر جناب داؤد علیہ السلام میرے ویر. آئی ادھر تیسرا مقام اللہ دا قرآن کہندہ ہے وَدَاوُودَ وَسُلَيْمَانَ اِذْ يَحْكُمَانِ فِي الْحَرْثِ اِذْ نَفَشَتْ فِيهِ غَنَمُ الْقَوْمِ وَكُنَّا لِحُكْمِهِمْ شَاهِدِينَ فَفَهَّمْنَاهَا سُلَيْمَانَ وَكُلًّا آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَسَخَّرْنَا مَعَ دَاوُودَ الْجِبَالَ يُسَبِّحْنَ وَالطَّيْرَ وَكُنَّا فَاعِلِينَ. اللہ فرماندے نے اے میرے داؤد اتنے عدل انصاف کرنے والے پیغمبر
اے میرے سونے جڑے وہ دو بندے کیس لے کے آئے حضرت سلیمان حضرت داؤد دے کول انہاں دا ذرا ذکر تے کرو نا کہ میرا داؤد کڈا انصاف کرنے والا میرے ویر ذرا گل سن دے جایا جے جناب حضرت داؤد پیغمبر دی عدالت دے اندر ایک کیس آیا کیس ایک بندے نے آ کے شکایت کر دیتی اے اللہ دے نبی جی اے پیارے داؤد جی اے پیارے داؤد جی جی کی گل ہے او فلانا بندہ جڑا رہندا ہے میرے محلے دے اندر اونے میری پکی فصل دے اندر اپنے ڈنگراں دا ایڑ بکریاں بھیڈاں پا کے اونے میری ساری فصل تباہ کر دیتی ہے مسلمان ذرا سن دے جانا حضرت داؤد علیہ السلام نے کیا اس بندے نو بلایا جائے نا او بندے نو جناب داؤد دی عدالت اندر لے آندا گیا حضرت داؤد کہندے نے ہاں بھئی اے کام تو کیتا ہے ان دی فصل تباہ کیتی ہے ڈنگر داخل کر کے حضرت داؤد نو کہندا جی بالکل کیتی ہے فرمایا ہاں بھی تیری فصل دا کنا پیسہ ہے کنے دی تیری فصل تے جدو فیصلہ طے ہویا تیرے کول بکریاں نے تیری بکریاں دی کنی قیمت یعنی کہ انج فیصلہ ہویا جنی فصل دی رقمیں انی رقم دیا بکریاں پیڑا بندیا سی برابر دی رقم ہوگی حضرت داؤد پیغمبر نے کیا اے جڑی فصل تباہ کی تیو اے تو رکھیں گا تے آدیا بکریاں پیڑا اندے حوالے کر دے اندے حوالے کر دیتیاں فیصلہ طے ہو گیا مسئلہ کلی جناب داؤد علیہ السلام نا گل ذرا سن دے جانا حضرت داؤد علیہ حضرت سلیمان نال بیٹھے نے 11 سال دی عمر حضرت سلیمان دی بیٹے سن تے چنگے باپ ہمیشہ اوہی ہوندے نے جڑے آدھے جیوندیا آدھے فن تے ہنر آدھیاں اولاداں نو دے جان کئی یقین کرو پیو دیکھے نے پترہ نال ساڑ حسد کر دے اللہ دی قسم تے کئی باپ پنج دے نے وہ آدھے جیندیا آدھیاں اولاداں تے سب کچھ نیچھاور کر دیں دے رہے آئیے ذرا دل لگا کے بات سن دے جانا جناب داؤد علیہ السلام کیس آیا نا حضرت سلیمان کہنے لگے ابا جی تسی فیصلہ تے کر دیتا ہے فیصلہ یہ بھی ٹھیک ہے 11 سال دی میں چھوٹا عمر ہے جے تواڈی اجازت ہوئے ایک مشورہ ایک فیصلہ میں نہ کر دیا حضرت داؤد کہندے نے پتر ایکڑی گل ہے تو کر دے سبحان اللہ حضرت سلیمان نے کی فیصلہ کیتا فرمایا بھئی گل سن انہیں تیری فصل تباہ کی تھی جی بالکل کی تھی انہیں تو بکریاں لے کے جا رہے ہیں رقم ایکو جی نہیں تو ان کی کریں گا حضرت سلیمان کہن لگے ابا جی پلا انج نہ کر لئیے اے انج کر لین اے جن نے فصل تباہ کی تھی اے فصل بیجے تے جتھے تک فصل انہیں آکے خراب کی تھی اے فصل اتنی دیر تک ان دی دیکھ بھال کرے تے جڑا دوجہ بندہ ہے اے انی دیر تک اندیاں بکریاں دا دودھ پیوے ویچے ان تو فیدہ لوے تے جدو اے فصل تیار ہو جائے اے آدیاں بکریاں لے کے تے ان دی فصل ان دے سبحان اللہ ہوندے حوالے کر دے میں حضرت داؤد پیغمبر اتنے حیران ہوئے صدقے قربان جاواں اتنا پیارا فیصلہ بالکل ٹھیک ہے تو آڈا فیصلہ میرے ویر درس سن دے جانا تے بعض دفعہ اے جڑی میں ان گل کرن لگیا غیب دا علم اللہ تو علاوہ کسے بندے دے کول کوئی نہیں ہے میرے ویرو چاہے نبی ہے یا چاہے ولی ہے ایک کہے گل نے ایک دوجی گل ہونے دے مترادف سنے آجے حضرت داؤد علیہ السلام جناب داؤد دی عدالت دے اندر دو عورتاں کیس لے کے آ گئیاں دو بیبیاں میرے ویر بڑی قیمتی گفتگو توجہ میرے ال رکھ دے جانا دو عورتاں کیس لے کے آئیاں اللہ اللہ گل کی اے دے عورتاں ایک دن دریا دے کنارے کسے کم دی وجہ تو گئیاں تے جدو دریا دے کنارے گئیاں نا آپ کسے آرے کام میں لگ گئیاں پیڑیا یا بھگیاڑ ایک عورت دا بچہ اٹھا کے لے گیا تے جدویں عورتاں واپس آیا نا انہ دے اندر ایک وڈی عمر دیئے ایک نکی عمر دیئے اس بڑی عورت نے اندہ بچہ چک لیا جلدی دنال تے کہنے لگی تیرا بچہ پگیاڑ کھا گیا ہے میرا بچہ ہے اللہ اللہ کیس ہے حضرت داؤد دی عدالت دے اندر آ جاندہ ہے تے جناب داؤد علیہ السلام دے اگے
انہاں دوواں عورتاں نے اپنے بیان رکھے، اپنی گلاں رکھیاں۔ میرے ویر ذرا دل لگا کے سن دے جانا، جدو انہاں نے اپنا فیصلہ رکھیا نا تے جیڑی جھوٹا جھوٹ بول دی سی کہ یہ بچہ میرا ہے وڈی عورت تو انہیں چکیا ہویا ہے، حضرت داؤد نو گلا سناون لگ پئی، ایڈی چرب زبان ہے، ایڈی تیز تراز ہے، ایڈی زبان چلا دیئے۔ ایک گلا دے اندر حضرت داؤد بادشاہ نے تے کیس نبی دے اگے جیت گئیے۔ اللہ اکبر، ایڈی زبان انہیں چلائی، حضرت داؤد ان دی گل تے مطمئن ہو گیا، ان دی گل تے مطمئن ہو گیا۔ کہنے لگے اے گلاں تک کر رہی ہے، بچہ لگ دائندہ یہ انہیں تھے غیب دا علم کی دے کھولے، سارے بولو یار اللہ دے کول۔ جی نبی داؤد نو غیب ہندہ تے پلائن جو ہندہ سی، ہن تھلے پہ آنے نے بابا انج بھی کر لیندہ انج بھی کر لیندہ ہے۔ اللہ دنا جی ہاتھ بننے جائز ہندے، میرے ویرو پراؤ اللہ تو علاوہ کوئی کچھ بھی نہیں جے کر سکتا، بس اے کر کر کے سانو تے کر دے اشارے، اے ولیاں دے منکر وہابی نے سارے، خدا دی قسم ساڈا ایمان پکا، جو ولیاں دا منکر او شیطان پکا۔ اسی ولیاں دے منکر نا ایمیں گلہ نہ الزام لایا کرو، ولیاں نو مننے ہاں پر ولیاں نو نہیں من دے، اللہ والیاں نو مننے ہاں۔ پتہ لگیا غیب دا علم نبی کول بھی نہیں، ولی کول بھی نہیں۔ جناب داؤد علیہ السلام انہوں کیا تو بچہ لے جا، اے لئی جان دیئے تے دوجی چپ کر کے روئی جان دیئے تے اللہ نال تار ملا لے تے بیچاری انسو صاف کر دی مڑی۔ حضرت سلیمان تخت اترے کہندے نے ابا جی جے تو آڈی اجازت ہوئے انہا دا کیس میں سننا چاہنا دوبارہ۔ حضرت سلیمان اس دوسری عورت دے کول گئے، انہوں کہن لگے بی بی تو کیوں رونی ہے؟ یہ کہن لگی جی اے سلیمان جی پتر میرا ہے، ہن میں کی کراؤں، گلاں چے جیت گئی ہے تے میں پھر کی کراؤں، وہ گلاں چے جیت گئی تے میرا کی میں نو گلاں نہیں آن دیا۔ حضرت سلیمان کہندے نے واپس آ جاؤ، کیس دوبارہ سناؤ۔ سنیا اور میں تلوار لے آؤ بھئی، تلوار لے آؤ۔ وہ دوجی جن دے اتھرونی سی نا روک دے کہن دیئے اے اللہ دے نبی جی ان کی اے سلیمان جی کی کرن لگے جے؟ فرمایا میں فیصلہ سیدھا سیدھا کرن لگیاں، وہ روئی جان دی، وہ خوش ہے، میں دو ٹوٹے کر کے ایک تینو دے دیاں گا ایک انہوں دے دیاں گا، دوویں راجی ہو جاؤ۔ تے جنہیں جھوٹا موٹا چکیا سی کے واری کہن دی بالکل تو اڈی گل ٹھیک ہے، انج کر دیو میں نو قبول ہے۔ تے دوجی رو کے اندیاں تے ڈیکرہ نکل گئیاں، کہن لگی اے پیارے سلیمان جی کوئی گل نہیں تسی اینو ہی دے چھڑو، انج نہ دو ٹوٹے کرو، جے میں نو نہیں دینا چلو میں پتر دا منہ وے کئی کلیجہ ٹھار لواں گی۔ سبحان اللہ سبحان اللہ، میں پتر دا منہ وے کے آدیاں اکھاں تے دل نو سکون دے لواں گی۔ میرے ویر حضرت سلیمان پیغمبر کہن لگے ابا جان اس عورت دیا گلہ تے آنسوان دے وچوں ماں دی ممتا دی سچی تے پکی خوشبو آ رہی ہے، اے عورت سچی ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے ویر کتنا ماں دا پیار تے کتنی محبت تے پیار نال میں انج کہندہ جاواں اوے تیرے باجوں چین نہیں ہوندہ ساونو ایویں تے نہیں لوکی روندے ماوانو، ایویں تے نہیں لوکی روندے ماوانو، اوے ماں دیا یاداں غم دے غار پر ہو گئیاں، ایک ویڑے وچ کنیاں کندہ ہو گئیاں، ماں نے جوڑی رکھیا سب بہن بھیراونو، ایویں تے نہیں لوکی روندے ماوانو۔ اللہ جنت دیاں ماواں ٹر گئیاں، اللہ قبرانو جنت دی کیاریاں بنا دے، آمین بولو۔ میرے ویر ذرا سن دے جانا،
جناب سلیمان پیغمبر نے جدو اینو کیا تیرے آنسوان چ ماں دی ممتا دی سچی خوشبو ہوئی حضرت سلیمان نے بچہ چکیا تے دی چولی ویچ پا چھڑیا تے دوجی کہن لگی ایک ہی ہویا میرے نل زیادتی ہو گئی حضرت سلیمان کہن دینے بی بی زیادتی نہیں ہوئی او کیڑی ماں زمانے دے اندر جڑے پتران دے ٹوٹے ویخنا پسند کریں تو ماں نہیں ہے تو جھوٹی عورت ہے ہووے ماں تے اولاد نو دکھ آ جائیں اے ماما تو جریا نہیں جاندہ الغرض تو چلی جاتے بچہ ایدائیں میرے ویر اتنی عدالت ہے اتنی پیاری عدالت ہے آئی حضرت دل لگا کے گل سن دے جانا ایک تیسرا کیس حضرت داؤد پیغمبر دی عدالت دی اندر آ گیا اللہ دا قرآن کہہ رہے آئے وَدَاوُودَ وَسُلَيْمَانَ يَحْكُمَانِ فِي الْحَرْثِ إِذْ نَفَشَتْ فِيهِ غَنَمُ الْقَوْمِ وَكُنَّا لِحُكْمِهِمْ شَاهِدِينَ اللہ کہندے نے ہمنا سلیمان اے میرے پیارے داؤد اے جڑے دو بندے تو آڈی عدالت دے اندر آئے نہیں اللہ اللہ انہ دوانے آکے رٹ دائر کر دیتی ایک کہن لگیا اے پیارے داؤد جی اے او بندہ ہے جن نے میرا بیل چوری کیتا ہے یعنی کہ مدعی بھی آ گیا تے مدعالے بھی آ گیا انہیں میرا چوری بیل کر لے آئے حضرت داؤد پیغمبر کہن لگے نے اللہ اللہ تسی چلے جاؤ میرے کل کل آیا جی میں تو آڈا کل فیصلہ کرانگا اللہ اللہ در سن دے جانا جناب داؤد پیغمبر رات ہے اللہ دی طرفوں وہی آئی پیغام آیا فرمایا اے میرے پیارے داؤد جی جیڑا مدعی ہے انہوں قتل کر دے وہ آج تو ہی مدعی بھی قتل ہوئے نے بول دے نہیں جے یار حضرت داؤد علیہ السلام نے کہا جڑا مدعی انہوں قتل کر دے حضرت داؤد کہنے لگے بھی اللہ دا ڈرے میں تینوں قتل کرنا ہے یہ کہنے لگے جی ہیں ہاں تینوں اللہ دا ڈر ہے تینوں قتل کرنا ہے کیوں اکے باری بول کے کہنے لگے جی اللہ نے جیڑی گل کیتی ہے سچی کیتی ہے بیل میرا ہی ہے میں سچا بھی ہاں لیکن جیڑی قتل دی گل رب نے کیتی ہے بالکل ٹھیک کیتی ہے کیونکہ میں اس بندے دے باپ نو دھوکے نال قتل کیتا سی قتل دے بدلے ایتھے پیسے دیو تے سارا کھاتا پا رہے رینٹ دے گواہ لب جاندے نے کیوں جی رینٹ دے گواہ لب جاندے نے اللہ اللہ انہوں قتل دے بدلے قتل نبی پاک صلی اللہ علیہ وسلم کو نا مخزومیہ قبیلے دی عورت فاطمہ انہیں چوری کی تھی نبی پاک کو کیس آیا تے انہوں نے کہا نبی پاک دے جڑے قریب نے حضرت سامان نیڑے کیتا بھی نبی پاک اگے فرمائش کار بھی عورت ہے وڈے قبیلے دی سرداراں دی تے چلو جاندی کرن میرے پیغمبر نے فرمایا خاموش یہ مخزومیہ قبیلے کی فاطمہ ہے اگر محمد دی بیٹی فاطمہ بنت محمد بھی چوری کر دی تے محمد دے بھی ہاتھ کٹ کے رکھ دیندہ آج ایک چور دے ہاتھ کٹے جان میں ویکھا ملک اندر امن آندہ کہ نہیں آندہ یہ حالات میرے تیرے ملک نبی داؤد نے حضرت داؤد نے انصاف ہی بڑا کیتا ہے اچھا جدو بندہ بہتے کام چنگے کرے کدی کری کسے ویلے دل چ تھوڑا جا چاہ تے آئی جاندہ نا میں بڑی شہن میں بڑے کام کیتے ہیں آندہ ہے کہ کوئی نہیں اچھا نہیں چوپ کار کریں جو توڑے دل چ کدی آیا ہی نہیں ہاں آ جاندہ ہے بلکہ ان تا کسے دا سمارن تے آکھن گے پھر ان کدو چاہ پیانی ہیں کملیا جے کسے تیرے گیا کسے دا سورے تے چاہواں نہیں منگی دیاں اے ایمان علی بندیاں دا کام نہیں حضرت داؤد علیہ السلام ایک دن اولیا بدلیا تاج لا کے رکھ دیتا آدھا شاہی کرتا اتار دیتا تے چولا پا لیا فقیران درویش حالا بالکل پھٹیا پرانے جا کپڑے پا حضرت داؤد چلے گئے بازار دے اندر ایک بندہ ملیا انہوں نے کہا بھائی کی حال ہے ادھر میرے اللہ ویکھو میرے اللہ ویکھو کہ فوٹو سونی آئے گی میرے اللہ ویکھو حضرت داؤد علیہ السلام نے کہا ایک بندہ ملیا حضرت داؤد کہندے نے کی حال ہے ٹھیک اچھا اپنے بادشاہ نو جاننا ہے جی جاننا کی نام ہے ہوندہ جی انہوں دا نام داؤد نبی نے جی اچھا انہوں دی بادشاہت کینج دیئے لو جی کی پوچھ دے جے بڑے چنگے تھے کمالاں تے مزے آ گئے اے جا بادشاہ پھلا لبنا ہے حضرت داؤد بڑے خوش اگلے دن پھر
ایویں دو چار واری جنوں ملن جندے کو مقصد تا سی نا کوئی میرے خلاف تا نہیں، میرے ویر جڑا جاوے وہی تعریفاں کرے۔ اللہ فرماندے نے جبرائیل جی رب جلیل جی میں آج حلیات میرے یار داؤد نے بنایا تو بھی ایویں دا بناتے اپڑ جا بازار اندر کتے میرا داؤد سے پھولے چینا مارے آ جائے۔ اللہ اللہ حضرت جبریل امین آ گئے بازار دے اندر آئے، داؤد نبی جتھے جا رہے سی نا سیم اسے رات حضرت جبرائیل علیہ السلام آپ بھی فقیران لی حالت سے پہنچ گئے۔ حضرت داؤد کہنے لگے السلام علیکم، والک کیا حال ہے جی ٹھیک ہو، سناؤ پھر اپنے داؤد پیغمبر تو جڑا توڑا بادشاہ ہوندے تو راضی جے؟ وہ کہنے لگے جی راضیاں پر ایک گل چنگی نہیں لگ دی۔ اللہ اکبر، گلاں ساریاں ٹھیک نے پر ایک گل چنگی نہیں لگ دی۔ وہ کیے ایک گل کئیاں نو شاید کہ اتلے لیول تے ہضم بھی نہ ہوئے گل۔ حضرت داؤد علیہ السلام کہنے لگے کیڑی گل؟ وہ کہنے لگے جی حکومت تے عدل و انصاف تے بڑا کمال دے پر 100 بیویاں نے انہاں دا خرچہ آدھی جیبوں پورا نہیں کر دے، مسلمانہ دے بیت المال وچوں کر دینے۔ تی حضرت سلیمان دے پیروں چوں زمین نکل گئی، اتھو ہی روندے روندے واپس آئے تے آکے کہنے لگے اللہ کے سجدے پہ گئے، اللہ سنیا کی بنے گا کی بنے گا، میں نے تا کوئی کم ہی نہیں آندا کوئی ہنر نہیں۔ اللہ فرماندی نے اے میرے پیارے داؤد وَأَلَنَّا لَهُ الْحَدِيدِ، سبحان اللہ۔ اے داؤد ٹینشن نہ لے، اللہ جی کی آڈر۔ اللہ فرماندی نے میں لوئے نو لویا کہ ڈاؤک ہے لوہار گرم کر کر کے ٹھک ٹھک لا کے تھک جاتے، داؤد پر تیرے ہتھاں دے اندر لوئے نو میں ایڈا نرم کر دیاں گا، ایڈا موم کر دیاں گا، تو لوئے دی موٹے ساری جڑی چیز نو میں پکڑ کے جیویں مروڑے جی جو دل کرے جیویں چاہیں او شے بنا لویں۔ اللہ جی بناواں کی اللہ نے ول سکھایا اے میرے داؤد لوئے دیاں کمیزاں سیتا کر، لوئے دے کڑتے بنایا کر، الزرہ جڑی جنگ دے اندر استعمال ہوندی۔ حضرت داؤد علیہ السلام لوئے نو پکڑن انج سدھا کر کے تے صبح لگن تے شام لے لوئے دا سوٹ لوئے دا کڑتا بنا لین۔ اللہ اللہ میرے ویر انج کل پکڑن، ادھر میرے ال ویکھیا جی میں پڑھیا کل نہ بہتے موٹے تے نہ بہتے بریک، بریک کیوں؟ اللہ کے سلیمان کتے تینوں لگ نہ جائے تکلیف، اے میرے داؤد لگ نہ جائے کل پکڑن، ہن کل کندے نال ٹھوک دے بولو تھوڑ۔ حضرت داؤد پکڑن اتے رکھن انگوٹھے نال نپن تے لنگ جائے، اچھی بولو یار، میں آدھے انداز کیا اتے رکھن آئی نپن تے کل پار ہو جائے تے اگو پھڑ گیا جے مروڑ کے نال چکرن۔ حضرت داؤد علیہ السلام لوہے دیاں ربٹاں لے لین تے جیب اتے رکھن کڑتے تے رکھن زیرہ بنامن سینے تو پیچھوں انج اتے رکھ کے انج گوٹھے نال نپن تے کڑتا سی جاوے تے کڑتا بن جاوے تے شام بن گئی۔ اللہ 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 جی کڑتا تے میں سی لیا ہوں میں دکانداریاں کراں یا بادشاہت کراں، میں دکانداریاں چلاواں یا میں تیرے کام کراں لوکاں دے مسئلے حل کراں۔ اللہ فرماندی نے اے داؤد ٹینشن نہ لے تو حکومت کر گا کہ تیرے کول میں رب آپ ہی بھیج دیواں گا، میں آپ ہی بھیج دیاں گا۔ جناب داؤد علیہ السلام نے کڑتا شام تائی تیار کر لیندے تے گاہ کاندہ کنے دا امام ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا ہے کہ 6000 بعض نے لکھیا 600 درہم دا ویچ لیندے تے 300 اپنی بیویاں چوانڈ دیندے تے 300 اللہ دی راہ چ تقسیم کر دیندے۔ سبحان اللہ، اے کام سی حضرت داؤد علیہ السلام دا۔ نبی پاک نے فرمایا القاسب حبیب اللہ، ہتھاں نال کر کے کھان والا اللہ دا بیلی ہے، محنت مزدوریاں کر کے کھان والا اللہ دا یار ہے۔ کئی بندے ویلے بیٹھے رہندے نے گھراں چ کام ہی نہیں کردے، بیبیاں کام کردیاں نے لوکاں دے گھراں چ، آپ منجی تاکہ سوتے رہندے۔ یہ کام ٹھیک نہیں، عورت دا کم میں تیرے گھر دی لکھوالی کرنا تے مرد تیرا کم میں کما کے لے آ کے دینا۔
اللہ دے پاک پیغمبر جناب داؤد علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ پیغمبر لو ایک گل بڑی ایمان والی ہے درسم دے جانا شعب الایمان امام بیقی رحمت اللہ علیہ نے اور قیام اللیل دے اندر امام مروزی رحمت اللہ علیہ نے ایک گل بڑی پیاری لکھی ہے جناب داؤد علیہ السلام ہے ایک دن میرے ویر انج محراب دے اندر بہ گئے ساری رات اللہ دی عبادت کی تھی تے ساری رات رب دی اے میری تقریر دا نچوڑے شاید کہ جڑی میں گل بیان کرن لگیاں شاید کہ میں مکمل موضوع سے گل دے بدلے تیار کیتا ہے اب دی گل پلے دے نال کٹ کے بن کے لے جانا جیباں چ پا کے تو گودام لا لینا گل بڑی وڈی ہے حضرت داؤد علیہ السلام ایک دن اللہ دی ایڈی عبادت کیتی ہیں اللہ دی ایڈی تسبیح کیتی ہیں رب دے پیغمبر ساری رات رب دی عبادت کر دیاں لنگ گئی ہیں حضرت داؤد جدو باہر نکلے حجرے دے وچوں ویکھیا دن چڑھ گیا ہے سورج چڑھیا پہ آئے حضرت داؤد خوش ہو گئے ایران ہو گئے تے دل دے اندر آ جاندہ ہے اوہ نمازیو آجیو تحجد گزارو کتے مان نہ کریا جے نمازاں تے حضرت داؤد علیہ السلام کہن لگے کہن دینے اللہ لا حل بات احد من خلقی کا اتوالا ذکرم منی حضرت داؤد کہن لگے اللہ سونیاں جے آج میں گل کواں کہ میں تیری بڑی عبادت کیتی ہے تے میں کہہ سکنا وا میں نو آکے اللہ میں ساری رات تیری عبادت چلنگائی ہے میں گل کر سکنا اللہ فرما دے نے میرے جبرائیل جلدی کر میرے پیغمبر داؤد دے کول چلا جا تے میرے یار داؤد نو کہہ دیں کسے ایسے خوشیاں چی نہ رہ جایا جیں آدھے کرو باہر تا نکلو حضرت داؤد علیہ السلام باہر نکلے ایک پانی دے تالاب دے اوپر چلے گئے اللہ نے پانی دے ایک مینڈک نو کیا باہر آ اے مینڈک باہر آئے اللہ نے کیا میرے داؤد ہے اے دے کولو پوچھنا کہ تو اللہ دا کنہ ذکر کیتا ہے حضرت داؤد علیہ السلام جدو پوچھ دینے اے میرے ویر مینڈک کی کہن لگیا کہندہ اے پیارے داؤد جی جدو دا رب نے میں نو پیدا کیتا ہے آج تو آڈے نالی گل کردہ پیا نہیں تے ہر ویلے رب دا ذکر ہی کردہ رہنا وہاں ہر ویلے میں رب دا ذکر کردہ رہنا اللہ کہیں دینے اے گل بڑی قیمتی اللہ کہیں دینے میرے داؤد دے کھلو پوچھ کی کردہ رہے ہیں حضرت داؤد علیہ السلام کہیں دینے اے مینڈک دست صحیح تو کی کردہ رہے ہیں اے مینڈک بول کے کی کہندہ ہے کہندہ ہے سبحانکا من یرانی سبحانکا من یرانی سبحانکا وبی حمدی کا منتہا علمی کا یا رب اے میرے اللہ تیرا علم بھی بے شمار تیریاں شانہ بھی بے شمار اللہ جیویں تیرے علم دا جوڑ کوئی نہیں ہے وے تیریاں شانہ دا بھی جوڑ کوئی نہیں اللہ اللہ میرے پیغمبر دیا دیوانیاں ایتھے گل میں کرنا چاہنا وا حضرت موسیٰ علیہ السلام دا جدو فرعونیاں دے نال مقابلہ ہویا نا اللہ نے کہا دوڑ میرے موسیٰ جدو دوڑے اگے دریا گیا فرمایا اندی اندر لاٹھی ماری تے 12 رستے بن گئے جدو پار ہو گئے پیچھے فرعون دیا فوجہ چڑھائیاں نہیں تے میرے ویر ایک قوم کہن لگی موسیٰ اج مروا چھڑی آئی اج نہیں بچ دے اج مار دے گا فرعون اللہ آج بھوک بڑی لگی ہے میرے ویر کوئی کھان پین دا موسیٰ نبی نو کہندے نہیں انتظام کر اللہ فرماندی نے میرے موسیٰ جڑے پتھر تے کھلوتا ہیں اندے اتے سوٹا مار حضرت موسیٰ پیغمبر نے میرے ویرنج سوٹا ماریا پتھر ٹوٹ گیا چینی ہو گیا اللہ بھی چور پتھر نکلیا اللہ نے کیا دے اتے بھی سوٹا مار وہ بھی پتھر دے ٹکڑے بکھر گئے اللہ تیسرا پتھر نکلیا اندے اللہ نے کیا دے اتے بھی سوٹا مار اندے اتے سوٹا ماریا تے وچوں ایک کیڑا نکلیا اندے منہ اندر سبز چارائے سبحان اللہ اندے منہ اندر صبر گائے اللہ کہندے نے میرے موسیٰ کن نیڑے کر جدو کن قریب کیتا تے کیڑا کہہ کی رہے آئے
سبحانکا من یرانی سبحانکا من یرانی حمدہ و صلہ دیاں جڑا پتھر دیاں تیمہ دے اندر مینو روزانہ ویخدہ پہ آئے ویسمع کلامی میرے کلام تے میریاں گلہ بھی سندائے ویذکرونی میرا ذکر بھی میرا اللہ مینو بھولدا بھی نہیں ہے ولا ینسانی میرا اللہ مینو پتھر دے اندر روزانہ تازہ رزق دیندہ ہے میرے ویر یہی گل سی حضرت نوح پیغمبر فوت ہون لگیا اپنے بیٹیاں نو کیتی سی اے میرے بیٹیاں اللہ دے کولو میں منگیا کرو جویں اللہ دے کولو جانور منگ دینے جویں اللہ دے کولو پرندے منگ دینے جویں اللہ دے کولو حضرت داؤد پیغمبر بھی یہ کہہ رہے نے اللہ دے کولو میں منگیا کرو جویں اللہ کولو چرندے پرندے منگ دینے میرے ویر اے جڑے چرند پرند اے جڑے جانور نے میرے ویر اے جڑے ویکھنا اے پکھو جڑے نے درختاں چ گھونسلے بنائے نے نہ انہاں دا کاروبار نہ انہاں دا بزنس ہے خالی پیٹ ٹوٹدے نے تے رج کے شاماں نوں آندے نے میرے ویر اسی طرح ہی ڈنگر کھرلیاں تے بن دینے آ کدی مجھا گاواں نے مزدوریاں نہیں کیتیاں انہاں نوں وی انہاں دی جناب والا ٹکانیاں تے روزی مل جاندی ہے انہاں دے کو عمل کی ہے اے کر دے کی نے اے پڑھ دے کی نے میرے پیغمبر نے فرمایا اللہ نال اونج گلہ کیتا کرو اللہ کولو اوے منگیا کرو جویں اللہ دے کولو جانور منگ دینے تے جڑا جانوراں دی بولی نال اللہ کولو رزق منگدا ہے اللہ اس بندے نو کدے وی گھاٹا نہیں دیندے اللہ ان دی روزی دا انتظام کر رہندے نے ہر بندہ روندا پھردا ہے ایک تو دوجا کہندا ہے حضرت جی دعا کریا جے کاروبار کوئی نہیں حضرت جی دعا کریا جے پتر نوکری لگ جائے حضرت جی دعا کریا جے دکان نہیں چل دی میرے ویر میں دعا کی کرام میں تینوں آتے سونے پیغمبر دی بڑی سونی ایک حدیث پڑھ کے تینوں ایک وظیفہ دسنا چاہنا ماں ایک کسرت دنال پڑھیا کر اندہ تینوں فیدہ کی ہوئے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اے دعا پڑھ لیندہ ہے من قال میت مرتن غفرت لہو خطایاؤ ولو کانت مثل زبد البحر اگر سمندر دی چاگ دے برابر بھی گناہ ہون میرا اللہ معاف کر دیندہ ہے جڑا بندہ روزانہ پڑھدا ہے اللہ کریم دا بیلی بن جاندہ ہے او سدین آج اگر ہی تو وظیفہ پڑھیا ہے اللہ دے ہاں سب تو قریب ہے میرے ویروں کی ہے اے جانوراں دا وظیفہ ہے اے مجھا گاواں اے تارا تے پرندے کی پڑھ دینے اللہ انہاں نو روزی دیندہ ہے اے پلے نال بن کے لے جانا ویکھی تیرا کاروبار چلدا ویکھی تیری زندگی چ برکتاں آندیا کی حضرت داؤد نو مینڈک کہندہ ہے کی پڑھنا سبحان اللہ و بحمدہ اچھی بولو سبحان اللہ و بحمدہ ایسے دعا دیتے تھے حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے حدیث بخاری شریف دے انتے لے آمدی نبی حریرت رضی اللہ تعالیٰ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمتانی حبیبتانی الرحمن خفیفتانی علی اللسان سکیلتانی فی المیزان سبحان اللہ و بحمدہ اے پڑھیا کرو اللہ دی قسمیں ویکھی تیری زندگی چ برکتاں دیا تیری کاروبار چلدا اللہ میں گل مکدی مکاواں 2-3 منٹ اندر میرے ویر وقت گزردا گیا حضرت داؤد علیہ السلام اللہ کہنے نہیں ہن سنا میرے داؤد تو تک کہنا سے میں بڑی عبادت کی تھی تے مینڈک کی کہہ رہے ہیں اللہ معاف کر دیں وڈا بول بیٹھیاں مینڈک کہندہ جدو در رب نے بنایا آج تو آڈے نالی گل کیتی نہیں تیار ویلے اللہ ہی کردہ رہا سی سبحان اللہ میرے ویر جناب داؤد علیہ السلام ایک دن ہے حافظ ابن اسحاق اندر لکھیا ہے کہ حضرت داؤد علیہ السلام دے گھر دی چھت تے اللہ دا ذکر کر دے پہنے تے میرے ویر جدو اترن لگے نے جناب داؤد علیہ السلام
انج پوڑیاں دے درمیان دے اندر آئے نے ادھیاں پوڑیاں اتر رہ گئیاں تے ادھے تھلیاں ایک بندہ کھلوتا ہے حضرت داؤد کہندے نے او تو کون ہے میرے گھر بغیر اجازت تو آن والا ایک کہنے لگے جی میں اسرائیل میں کیا میں اسرائیل اللہ دا حکم ہے تو آڈے 100 سال پورے ہو گئے میں تو آڈی جان قبض کرنا آیا نبیانو موت دا فرشتہ 10 دا کے باقی بندے آواز تے کوئی نبیانو شان اللہ دیتا ہے حضرت داؤد علیہ السلام کہنے لگے ان تو جان قبض کرنا آیا ہے ایک کہنے لگے چل قبض کر لئی میں نو 2 رکھتا پڑھ لیم دے حضرت داؤد انجوتا تھلے لگے ایک کہنے لگے جی تھلے نہیں جانا حضرت داؤد کہنے نے چل اتے جان دے ایک کہنے لگے جی اتے بھی نہیں جانا تو اڈا رزق بھی مک گیا ہے تے اللہ والو ٹائم بھی مک گیا ہے ایتھے پوڑیاں تے سجدہ دیو پانیاں تے سیڑیاں تے سجدہ دے ہونا تو انو سجدہ کیونکہ اس تو ایک قدم اگے نہ ایک قدم پیچھے اللہ دا ڈرے پوڑیاں تے درمیان اندر ہی جان قبض کرنی ہے میرے ویر حضرت داؤد اوتھے سجدے دے اندر گر گئے اللہ نے کیا کٹ لے میرے یار دی جان پوڑیاں تے درمیان اندر ہی پتہ لگیا جیڑا ٹائم لکھیا کدے بھی نہیں جے ٹلنا نبی خود پیا کہندہ یا اتے جان دے یا تھلے آن دے نہیں گل منی جی میرے ویر حضرت داؤد فوت ہو گئے حضرت سلیمان پیغمبر وارث بن گئے بادشاہ دے ایتھے میں گل چھڑنا چاہنا اگر توجہ کریں گا تی اگلا جمعہ آن والا انشاءاللہ تا سمجھ اندر آئے گا میرے ویر جناب سلیمان جنازہ حضرت داؤد دا 40,000 پادری عیسائی آیا کھلوتا ہے جنازے دے اندر 40,000 جناب والا پادری جنازے دے اندر وے کھنائے ہزارہ لکھاں دی دنیا سورج اتے لگے ہویا ایڈی دھوپ کڑاکیاں والی دھوپ حضرت داؤد علیہ السلام دا جنازہ پہ ہے لوکی کہن لگے حضرت سلیمان اے پیارے سلیمان جی ویکھو نا کتنا گرمی دی حدت پسینے نال جان نکلن ڈئی ہے تو آڈے باپ دا جنازہ کوئی چھان دا انتظام کرو میں جدو ایک گل پڑی میری اکھیاں ڈول پہ اللہ صدقے جاواں نبی سلیمان دے حضرت سلیمان نے انج چٹکی ماری تھی آواز دیتی اللہ نے ہزاراں دی تعداد اندر پرندیاں دی چونڈی بھیج دیتے نے انہیں پرندے جی پیارے سلیمان جی فرمایا جننے بندے کھلوتے نے نا جنازے اندر پر کھلار کے نہ ہوتے چھان بن جاؤ سارے پرندیاں نے چھان کر لی تے اللہ دی قسم میں پڑھے ہے ایڈی نگی چھان کی تھی اگے دھوپ تو جان نکلن ڈئی سی تے بندے پٹن لگ پے اے پیارے سلیمان جی حبسینی بن گئی ہے اے ذرا اینہ نو کہو خاگا پیشاں ہو جاؤ سبحان اللہ اینہ نو کہو خاگا پیشاں ہو جاؤ حضرت سلیمان کہندے نے انج کرو اتاں بلندی تے چلے جاؤ اے بھی سیڈ خالی کر دیو اے بھی کر دیو سورج دے اگے ہو جاؤ بس دھوپ نہ پویں باقی ہوا دے رستے بنا دیو نا ہوا دے رستے بن گئے سورج دے اگے پرندے ہو گئے حضرت داؤد علیہ السلام دی وصیت سی اے میرے سلیمان میں نو اپنے باپ یہودہ دے علاقے دے اندر یروشلم دے اندر حضرت داؤد علیہ السلام نو لے جایا گیا آپ نو تھے حضرت یہودہ دے نال ہمیشہ واسطے 100 سال دی عمر دے اندر 70 سال حکومت کر کے دفن ہوئے اور حضرت سلیمان بادشاہت دے وارث بن گئے حضرت سلیمان دی گل اگلے جو میں انشاءاللہ ٹرے گی تے انشاءاللہ بڑا قیمتی موضوع میں چھیڑ بیٹھا میں نو میاں اسحاق صاحب کہندے جی جو میں حضرت یوسف دا کوئی واقعہ انج دا ہی کوئی اصلاحی کوئی نصیحت آموز بات چھڑیا جی انشاءاللہ ہو گئے نا اگلے جو میں ایک ایک بندہ نال لے آیا کرو ویر پر آپ پیچھے کافی کھڑے نے جتیاں والی جگہ دے اگے اگے ہو جاؤ انہوں جگہ دیو وآخر دعوانا الحمدللہ